رب تعالى ظلمات داڑھی بس اتنا کرم کمائی راویں غم بھین بھرا دے اجڑن دا ساڈی قوم دے لے کھچ پیراں بن بازو جھڑنا اوکھا ہے تے باؤز دے جھڑن دا واسطہ ہی سارے پردیاں تے ماں شرط ہونی اندے علام دا پہرا لئی تکو مظلوم دا واسطہ ہے جن لاشاں کفن دے سے کجرائے اندے شہر دا کفن نصیب کریں ایویں نیک نصیب مڑی رام آخری دعا بہت وڈی دعا جیڑے واسطے مکمل دعا منگائیے اللہ دے میں کوئی واسطہ دے ہوں میں عزاداراں کو کریں خالی نہ ولے ساں میں کلا نہ واسطہ لے میں نال سارے ادا دار لو اللہ قرآن دیا کھنا لو واسطہ لے لے جڑا اللہ خالی نہیں ولے دا کیڑا واسطہ اللہ خالی نہیں ولے دا تیک واسطہ سین دے پاسے دا اے جڑاں دعا تیں تیں پہنچے طالب دا وارث بھیج دیویں وت کیم نہ ڈھیر بلہی رام اللہم صلی اللہ محمد و آل محمد بی بی آدھے میں اللہ زیدہ میں مان بھرا خیم لانگا ویر شبیر جیڑا تیر لگئی پیشانی بند خون کری جوانی ہوئی شام ہو گئی کوئی لمبا وقت نہیں پڑھنا حاضر ضروری ہے روزے دار بیٹھے ہو جو حکم دیتنے بس انہوں نے حکم دیتا میلی ہک جملہ ماتم دا کوئی ایسا مضمون نہیں کوئی ایسا لفظ نہیں جڑا تورے بچوں کو یاد نہ ہوئے میں ان چادران میں تمہارے سبق دیتے ہوئے جڑے میں ممبر تے بیان پیا کردا ارادہ میرا کچھ ہو رہی جو بانی اندر حکم ہے ترائے بہنا تے ترائے بہن
بلا ہونا یار جنا ہائے کیتی علی دی دھی راضی ہو گئی میں عرض کیتے ترائے بھینا ترائے بھین ترائے بھینا ترائے بھین پہلی بھین پوچھے حسین ساکو کہیں دے سارے چھوڑی بھینا سونی ہائے کیتی علی دی دھی راضی ہو گئی حسین بادشاہ رنے بھین دو رٹس بولا نہیں بھئی بھین پوچھے توارے بعد اسا کنوننے حسین بادشاہ رنے بھین دو رٹس بولا نہیں ہووے شیعت ہے نہ کرے تری جی بھین قدم چمکیا دیے سکیاں بھینا نہیں نوکر دی بھین پوچھنے یہی تیرے بعد اسا خیمے کی ملاونے ہون حسین انہیں بھین دے سارتے ہاتھ رکھے آدھا کھڑے میرے بعد نہ خیمے حسین بلا ہونے بلا ہونے بلا ہونے نہ لامنے پوسن آلیہ بھین میں کو پرانی پوشاک آنڈے میری نماز دا ٹائم قریبے نوکر سے نوکر بھین ٹوری پرانی پوشاک چامن روایت اج ملے جناب فضا گوالی علی دی دھی کن تیاری اما پرانی پوشاک چامن کیوں بی بی آدھی میرے حسین منگی حسین دا نام ڈھا نکلی جناب فضا دی منہ تے ماتم کر کے دی حسین پرانی پوشاک منگی ہاں میں منگی اس بی بی آدھی اگر حسین پرانی پوشاک منگیے تو آپ پہلے ماں کو گل لا اما پوشاک کہاں ونجے آ بعد ہی گل لگ پوئے آدھی ٹڑ دے لے تیری ماں کہ جرہ حسین پرانی پوشاک منگے سمجھے بھینی دا آخری سلام کرنے بلا ہونے یا پہلے میں دی پینا بھین پرانی پوشاک چاون روایت اج ملے تو علی لڑ دی ہن دی قسم بڑی مدت بعد محمد مصطفیٰ دے ٹر ونجن دے بعد پہلی دفعہ بھین پرانی پوشاک چاہی باب علی علی تلوار چاہی لفظ آدھا بھائی جان زندگی دے ہک لازے دے نہیں پتا اگر حق دار ہوا تو سید سمجھ کے مکان چڑے میں ہک آتی پوشاک بائے ہاتھی تلوار پیو دنیا تو ٹر ونجن لوگ انہاں دیا نشانیاں رکھ دیں حسین بادشاہ دی تلوار تے نگاہ پئی حسین کو پوشاک بھول گئی جلدی نال بابے دی تلوار گجیس حسین میں ہاں نہ لئی دوئیں بازو تلوار دے اتے رکھنیس سجا رکسار تلوار تے رکھیس ہنجو لڑ پین لڑ دیاں ہنجو تلوار تین مومن دے جگر چوہائی دی آواز انہا نکلے تا شام علی بی بی کنو بہ کے پنہ کے ہوئے رون دیاں کھنال تلوار دو رٹھیس ولا رون دیاں کھنال بھین دو رے کیا دا کھڑے آلیا بھین جنہ کو ضرور آتا ہی انہا کو رٹی نیوی ولا انہا یار اتنی ہائے چانم جتنی ہائے کیتی آئی جہاں جی آئی میں زخمیاں میں نہ لڑ سکتا بی بی آدھی وط رسا سیدہ دے زخمیاں بی بی آدھی ہیک واری وط رسا سیدہ دے زخمیاں بی بی آدھی ہیک واری وط رسا سیدہ دے زخمیاں نو دفعہ بھین پچھے حسین ہیک کو جواب دیتے میں زخمیاں میں زخمیاں میں زخمیاں ڈاویں دفعہ بھین پچھن لگیے سجا حد بھین دے سر تیرا کیا دا کھڑے میں کو تیری قسمیں میں کو اکبر دی موت کھا گئی
میں لڑ نہ سکدا جتنے دفعہ بھین پوچھے حسین کہ میں زخمی ہاں سنا والی دی دھی دا حوصلہ کرے سو پورا پنڈال ہائے جتنے دفعہ بھین پوچھے حسین کہ زخمی ہاں بھرا دی داڑی چم کے آدھی جتنا ہی زخمی ہیں پوتر تالی دا نئے بھلا ہونا یار میں کو ہکو حملہ دکھا چا میں شام دے وینجن توڑی آدھی ویسا میرے زخمی بھرا جنگ کیتا آئی سیدہ دے آخری ٹائم منگئی تے کو خالی نہ ولیندہ اگے خالی ولی ماں دی دھی ہیں حملے دے بدلے کچھ منگساں دیسیں بھیڑ آدھی منگو بھیڑ دے گالے جمان پا کے آدھے منگ دے یو کچھ جان میں پہ آمینہ میدان میرے ٹورو منجن دے بعد انہا پرددارہ دی پارت ہوئی آج دے بعد انہا دا حسین تو ہیں انہا دا اکبر تو ہیں انہا دا قاسم تو ہیں انہا دا عباس تو ہیں چاچا جی جڑا مومن آدھے میرے دل اچھ کبھر حسین ہے آن دا مجلے سچان زاکر دے لفظ دی سمجھ آن دیئے اللہ جانے میرے موں چوہائے دی آواز کیوں نہیں نکل دی اتنے پنڈالے چو موں میں نکھنا چانا بھین کو پارت رے کے حسین انتے رچے جیتا دھی کھڑی اس دھی دا موں چم کیا دے میری دھی میں پیا میں دا میدان میرے ٹور ونجن دے بعد میرے بھینہ کو تنگ نہ کریں جیتا جا ملی اتھے انسان پوئیں پانی ملی تا پیویں چاہ نہ تا منگے کہیں تو نہ تو دسے پیو دی دسی دھی شاباش شاباش ملاوی ملاوی ختم بھینہ دا سلام کر کے سیدہ عمر ابن سعد خیمہ دے قریب ہے لانا تمہیں حرامی تے جڑے مولا دے دواروں میں دیکھ بھائی دیسو آج یہ مقام وہ جگہ وہ موجود ہے میرے امام نیزے دے چونج رکھی دے خیمہ دے ہوتے سڑ مار کے آدھے میرے ریک میں لی دا پتران میں تیری منت کرن نہ آیا سید تھڑا صاحب آر کہہ دے جڑی دنیا تے عباس نہیں ریا اوت میں رہ کے کیا کرنا جتا میں اکبر نہیں ریا اوت میں کیا کرنے تیک اڑا سنے دی مو کھڑے میری انترائے بہن اندر تے کھڑین یہ نہیں لاؤنے میں اندے بعد تیرا ہاتھ نہ پڑھنا لاؤ دعا منگی کرو بخت آلے بندے تے شالہ کریں وقت نہ آگے اللہ نہ کرے اگر وقت آمنے دوجہ دعا منگی کرو اندہ کہیں شریف نال واسطہ پوئے شالہ کہیں کمینے نال نہ پوئے اگر کوئی غربت لے تانہ مارے نا تیر تلوار نیزے دا زخم مٹ میں دے ان دے رتے تانے دا زخم نہیں بڑھ دا جنہ حسین اکھے نا نی بو کھڑے ایک کتہ بائے پاسے مو کر کہہ دے حسین ہونتا تے منتیں کرنے جو تر ریحہ کوئی نہیں بھلا ہونے یار انہیں دیکھ اے فوجہ ساڑیاں اے حکومہ ساڑی اے دریاں تے پارے ساڑے جڑے اگلا تانہ مارے ایک دفعہ اکبر دا بابا مٹی تھی بیٹھے وقت مٹی تھی اٹھے روایت جی مل دے انتانے تھی حسین بادشاہ رو پائے کیوں جی انتان آئی جڑے تانے تھی حسین بادشاہ رو پائے انتانہ مار کیا دے حسین تو اتنا غریب تھی چکے ہیں تیرا چھیا مہینہ دا تسا مارے ایک دفعہ اکبر دا بابا مٹی تھی بیٹھے بات مٹی تھی اٹھے بھی رون روایت جی مل لے میرے امام دیا اکھا واس پئی ہیں سید دھی میں لے جنال پوچھے پانی تے ناز آئی
یہ حرامی آدھے جن دی چیز ہوندی ہے نا وہ ناز ہوندی. یہ جڑے بچے نہیں بیٹھے میرے سامنے بھائی جان, یہ بچے بھی جان دین. میں یقین نال پیا دیں اس ازاداراں دے وچ سارے سنی بھرا بھی آئے بند. یہ لفظ میں انہاں واسطے پیا دا, شیعہ دے بچے بھی جان دین. حسین فرمیندے پانی تیری ملکیت ہے, یادے پارہ میرا, فوجا میری, حکومت میری, کنٹرول میرا. حسین آدھے پانی تیری ملکیت نہیں, پانی میں حسین دی ملکیت ہے. یادے پارہ میرے, فوجا میری. حسین فرمیندے جڑا مالک ہوندے جو چاہے کر سکدے. آدھے بالکل جڑا مالک ہوئے نا وہ جو چاہے کر سکدے. اکبر دا بابا دے کر پانی دا مالک تو ہے, تو ہی جام پانی دا میرے سامنے گھنا, جو تو اکس ہے او میں حسین منے سا. ایک قبر حسین تے میرے ہاتھ ہے, روایت جی مل لے اچھے جن ٹیبے تے چڑھے. این فوجیں چلان کیتے جلدی کرو ہک جام پانی دا گھناو, جیڑی گل حسین مدینے نہیں منے دا تو سب پانی کی نو میں حسین کنو گل منوا دے سا, کیونکہ حسین اپنی کیتی گل تو بدل نہیں سکدا. میں کو غازی سرکار دے علم دی قسم ہے, دریا تین تے ریت نظر آئیے, مشکا چین تے مدتیاں سکے نظر آئیں. سیدہ دے کمینی ماں دا پترا, قیامت تک تو گھوڑا بھجا, تے کو ذرا پانی دا مل پوے میں بطول دا کھیر. بھلا ہونے یار, بھلا ہونے, توڑ تک ہائے دی آواز آئی, اتنا چاہنا ہم جتنی ہائے کیتی آئی. روایت جی مل لیں دا جسم کمبا, این دھیمے دھیمے لے جنال پوچھے حسین پانی کن گئے. ایک قبر حسین تے میرا ہاتھ ہے, ای او ستر ہے. اگر میں کوئی تنہائی چ بھی یاد آونے نا, کتنا وقت میرا اپنا گریا نہیں رکدا. جنہیں یہاں کہنا حسین پانی کن گئے, میں تھے ایک لفظ آدھرانا, میں آدھرانا جیڑا دشمن کو بھی پریشان نہ دیکھ سنگے او کو حسین آدھرانا. یہاں کہ حسین پانی کن گئے, میرے امام دیاں کھوسین سجا ہاتھ اپنی سواری دی پہچان تے رکھ کے آدھے, ذرا سجا پیر چاہ نا ہیمان, سجا پیر چاہے تلو چشمہ برامت صاحب. سید آدھے پانی تے میرے ہیمانہ دے قدمہ چاہے, تیری کیڑی اوقات ہے جو تو حسین دے پانی بن. باقی زخمی سمجھائی کلا سمجھائی, بھیج فوجی میں لئی دا پتران, میں نعرہ تکبیر بلند کرے نا, ترائے علم نصب کتنے سے نیزے دی چونجا لکھا چھکس, نعرے تکبیر بلند کیتس, جیویں جو دئی دی کان تے متھا رکھی کڑی آدھی ہے, تا زخمی لڑ دا ودے. روایت جی ملے حسین اتنی جذبات جنگ کیتی, اتنی جذبات جنگ کیتی, ہن تھوڑا جو میک داواز کھول بھائی میں وین کراں, اتنی جذبات جنگ کیتی جو کربلا دی زمین ہل گئی. خالق دی آواز آندی جبریل جی میرا مالک, کربلا دے میدان تیر مارنا, جڑے انداز نال حسین جنگ ود لڑ دے آدم دی نسل مک ویسی. میرا مالک میں کیا کراں, آدھے ویکھو سامنے لٹی بیتے ان نانا محمد تاج لہا کروں دا کھڑے, وان جن نانے کواک اللہ پیا دے اذان دے حسین کو سجدہ بہن پیا رہا. شام دا ٹائم ہے, ہاتھ بدی کھڑا یہ میرے سوال ہی کوئی اٹھی کے نا سوال کرے تو کوشش کرنے شامل خالی نہ والا ہوں.
15 دفعہ دا بہن تے ویرا دا زوارا امام حسین دا چھوٹا جیا ذاکرہ شام دا ٹائم میں ہتھ بدکھنا پہلے وین تے روون نہ آوے اتنی ہائے کریں تیری ہائے دی آواز قریب والا مومن سن کے نے میرن جبریل آ کے پیغام دیتا محمد اذان شروع کیتی محمد دی اذان نہ مکنا جو ماں دی عقل آئیے بی بی آدھے پیو دے جلال دکھینی ماں دے کھیر دی تازید کھا بی بی آدھے لائیا میرا کربلا دا غریب حوصلے نال بی بی آدھے جنگا چھوڑ میں تیری جنگا دیکھنا آئی میں تیرا سجدہ دیکھ رہی ہوں چاچا سید اکرم ماما کر سن دے راندے ہو جو ستارویں قدم تے زلجھن کو پتہ لگے ایویں سن دے راندے ہو بول میرے نال میں کو غازی دے علم دی قسم ہے ستارویں قدم تے زلجھن کو آپ پہ پتہ نہیں لگا کرو سوال سے زیادہ آپ پہ پتہ نہیں لگا وقت رکا کیویں بھجنا دا جو ستار میں دے قدم دے زول جنا دیوان کی جو کالے برگی علی بی بی دا بی بی آدھے چادر چی جو کھوے نی رہی ہے ذرا پچھا دے کھوے دا بچڑا لائے حوصلہ حوصلہ بی بی آدھے چادر جو کھوئی نہیں رہی ہیں پچھا دیکھ میرا بچڑا لے گئے جیڑے لوگ سارے تے اعتراض کرے لیں جو شیعہ حیوان دے قدم جھوم لیں نا نا بھئی سارے تے اعتراض نکی دکار ساری ادھیاں بھی جھوم سیں سارے پتر بھی جھوم سیں توڑی حیوان واپس والا ہے شبیر دے سامنے آ کے زمین تے تکرہ مارنیا شروع کی درے سا سیدہ دے زمین دے ٹکران کی مرے لے آدھے مولا میری غلطی نالتوں میں تمہیں معافی مگن آیا او تیری ماں دی چادر جو کھا دریا میں کو آدھے رام نال ہمیں میں نام نہ دا بلا سی اللہ دے ٹروان شام ہو گئی لفظ آدھا کہہ کو آخس آدھے نہیں مولا حیوان لوگ بے وفا سرے سے سی اللہ دے زخمیاں آؤ کھاتے میں اجر لینا آدھے مولا کیڑا اجر دے دیو آدھے حسینوں کے وعدہ پیا کرنا ذاکر اکبر دی شہادت بڑھ سی مومن اکبر دا جنازہ گھنا سین اکبر دی شہادت بڑھ سی لوگ لنگینا سین آدھے حسینوں کے وعدہ پیا کرنا شہادت میری پڑھی سی شبی تیری آزیا اجیا بھی راضی نو یوے جامی دی دی گیرو سی چار سالہ دی سیادہ دی ہو سی آجے دے سار دے وال کھلے ہو سین جیڑی تیری باگ جو ہاتھ باگیا سی دسا کی میں لہایا حوصلہ بھائی حوصلہ بھائی حوصلہ کرو ہاتھ کھڑا جڑے ہلکے دماغ میں ہو پورا پنڈال ہلکے دماغ میں ہے تے کوئی امام حسین دی شہادت دا واسطہ ہے اگر آنکھوں تو میری وید پڑھ دا آنکھوں جوانوں میری وید پڑھ دا پہلے پہلے میں سندھ پڑھی آئی کتنے آدمی ہیں جنہ کو ہسپتال جا کے گن گئے گھوڑے پاسا لائے اکبر دبا بادے جلدی کر پاسا چھوڑ جلدی کر پاسا چھوڑ گھوڑا دے کنے ونیا اکبر دبا بادے میں کو چھوڑ انہیں دیکھ نو لاکھ میری نیک مرے نبی سیادہ دے میں کو چھوڑ میری نیک رہا دے اپنے تے کنٹرول کرے جوانو حوصلہ حوصلہ حوصلہ
ان حسین دی دھی دی کیڑی حالت ہشام دا دامن پکڑے او شیعہ نہ ہوئے جیندا ہاتھ ہوئے تے ماتم نہ کرے شامی دا دامن پکڑے لیکن کے ہاتھ بن گیا دے بندہ خدا میں حسین دی دھیاں میں بابا بدی گلیویاں میں کو بابا نہیں لبدا اے کتے دا پوترا دے میں دے ہاتھ تے نگاہ رکھے جن تے میرا تیر ویسی رہی تے دا بابا بیٹھا سی دینے دی کھڑی آئی حسین کو پہشانی چ تیر جتنے مومن ٹرن ٹرن قبول فرما طاقت نہیں پیو دے کول آئی میں دو سفر تے میں ایک سال دو سفر تے برامدی کرائی آئی میں ایک روایت پڑھی آئی میں ملک دے کہیں کونے تہاڈے بعد روایت پڑھی آئی اگر میں کو مومن پڑھن نہیں نہیں دے اے نہیں آدھا بھئی اے روایت میں پہلی دفعہ پڑھدا پیاں تے تو پہلی دفعہ سندا پے لیکن مجلس دا ماحول ہے اگر آکھو تے ایک روایت پڑھدا جڑے کربلا دے نوارو میری گواہی دے سے جتا لتھا ہے جتا لتھا ہے جتا تٹھا ہے اتا دفن نہیں لامن علی جگہ کسن علی جگہ ڈیڑھ کلومیٹر دا فاصلہ بن دے میں کو غازی دے علم دی قسم ہے آپ نہیں آیا شی میرے والا جو بکر کے گھیل سیادہ دے حیاء کر میری بھیڑا کھڑیا دے دی سیادہ دے چرم کر بھیڑا دے سامنے بھیڑا پیو دے کول آئی ترائے بین کتنے پہلا بین کر گیا دی اکھی بھال تسیدھی ملان آئی آئی دو جا بین کر گیا دی جد میں تریان تریا بینان دے وال کھل گئے تری جا بین پہ کریں دی اللہ شمیر دے لانت کر رہے خنجار بھمیں دان دے جد پیو دے قاتل کو اندر جیس وقت پیو دے گلچ بہاں پہن لگئی ہے اے حرام یاد حسین کہیں دے نال بیٹھا لے لے سیادہ دے میری دھیے آدھے کیوں سدائی سیادہ دے حیاء کر پیوان دے دکھ وے دھیا سدائی نہیں وے دیا دھیا پہ آوے دیا دھی چو قدمہ دے گئی ہے حسین سجدے سر رکھے دھی مڑ کے نیچے تا کتے دے پتر پہلی ذرہ ماری ہے مسومہ پہلا قدم چاہے دو جی ذرہ چلیے مسومہ آکے خنجر جو ہاتھ پا دے مقتل علی پاس مو کر گیا دیا پیا سایا کٹ تھوڑا ڈبل آواز کر بھائی مجلس میں طاقت نہیں ایک قبر حسین تے میرے ہاتھ لیکن تیرے گریے کو دیکھ کے ڈر پیا لگ دے مطلب مولا ناراض تھی وے بے مومن اتنا ماتم پہ کرے نہیں ہیں تے کنجوں سے کیوں بھی دیے زادہ سیدہ ہاتھ بدی کھڑا ہون جیندے کنو ہاتھ ہے میں کو ہاتھ نال جواب دے سی جیندے کنو زبان ہے میں کو زبان نال جواب دے سی جائیں مومن ہون میں کو جان کے جواب دے دیتا میں تیری دادے علی جے کو شکایت کرے سا تو جو سخت نہیں سنگا میں کو تو دسا حسین دی شہادہ دے بعد ہی کتے دے پتر حسین دسا رہی چاہے اور بندہ امیر ہا جڑا ہاتھ رکھ دائی تے ماتم نہیں کر سنگا ویرون دھیرے دی کڑی حرامی زلفہ جو ہاتھ با دے مسوم حسین ایک وین کی دے وین سنی بنیا روکے آدھے تے کو جامن دا نہیں آیا دا میں کو سار بابے دا جامن دے تائیں اپنا کمتا کر
ਘਰ ਛੋੜਾਇ ਮੈਂ ਕੋ ਹੱਥ ਤੇ ਪਹੁੰਚਾ ਭਈ ਆਪਣੇ ਤੇ ਕੰਟਰੋਲ ਕਰੇ ਸੋ ਮੇਰੀ ਵੈਤ ਹੁਣ ਬਣਦੀ ਹੌਸਲੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਮੂਮਿਨ ਜਾਂਦਾ ਕਰੋ ਨਹੀਂ ਸੰਗਾ ਜਿਹੜਾ ਮੂਮਿਨ ਹੱਥ ਰੱਖਦੇ ਤੇ ਮਾਤਮ ਕਰ ਨਹੀਂ ਸੰਗਾ ਜਿਹੜਾ ਮੂਮਿਨ ਅੱਖ ਰੱਖਦੇ ਤੇ ਜੜਦਾ ਕੁਸੀ ਕੋਈ ਨਹੀਂ ਆ ਪਹਿਲੇ ਧੀਨੇ ਧੀ ਰਹੀਏ ਤੇ ਪਿਉ ਮਰੀ ਰਹੀਏ ਧੀਨੇ ਧੀ ਰਹੀਏ ਤੇ ਪਿਉ ਮਰੀ ਰਹੀਏ ਹੁਣ ਪਿਉ ਦੇ ਦਾ ਪਏ ਤੇ ਧੀ ਮਰੀ ਵੀ ਪਈ ਹੈ ਮੇਰੇ ਇਮਾਨ ਦਾ ਸਰਦਰ ਪਾਇਆ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਆ ਦੇ ਆ ਮੇਰੀ ਗੁਰਬਤ ਦੇਖੀ ਅਬਾਸ ਫਿਰਾ ਮੇਰੀ ਧੀ ਕੋਸ ਨਰ ਮਾਰੇ ਨਾ ਮੇਰੀ ਗੁਰਬਤ ਦੇਖੀ ਅਬਾਸ چلو میں حسین